نبی بعدا وعلى آلہ وصحابہ الذین اوفوا وحدا اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انک لعلی خلق عظیم قال النبی صلی اللہ علیہ وسلم القرآن حجت لک او علیک صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین قدم قدم پہ رحمتیں نفس نفس پہ برکتیں جہاں جہاں سے وہ شفیع عاصیاں گزر گیا جہاں قدم نہیں گئے وہاں ہے رات آج تک اور وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا انگل ہماری جا یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ جس چمن میں آقا میرے جا کے زلفاں کھولیاں لے چلی باد صبا خوشبو کی بھر بھر جھولیاں والحبیب اللذی ترجا شفاعتہ لکل حول من الاحوال مقتحمی یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم حضرات گرامی حضرت مولانا قاری احتشام الحق صاحب دا مدہ ذیل العالی پہلا جلسہ صراط الجنت مسجد دا نام ہے مدرسے دا نام ہے اور اللہ دا لکھ لکھ شکر ہے اختلاف امتی رحمت امت دا اختلاف تھوڑا بہت ہو جائے تو رحمت بڑھ جاندہ فیکٹری والے آپس کے اندر تھوڑا جا اختلاف ہو جائے تو دوجی فیکٹری بنا لیندے صابن بنان والا دوجی صابن والی دکان بنا لیندہ رحمت کیوں کیا گیا علماء کرام دے اختلاف نو پہ یہ زحمت نہیں رحمت ہے تھوڑا جا اپنا ذاتی جا اختلاف یا ویسے ہی پہ گیا تو ایک ہور دینی ادارہ قائم ہو جاندہ تاکہ اللہ دیاں رحمتاں آسمان تو تھوک دے حساب نہ نازل ہوں سبحان اللہ اور کوئی مقصد نہیں ہوندہ ہر محلے چ مدرسہ ہونا چاہیے دا قرآن پڑھن دا حدیث پڑھان دا ہر محلے دے اندر بلکہ علماء لکھ دے ہر گلی دے اندر دینی ادارہ قائم ہو جائے اے مرکزیت دے خلاف کوئی نہیں قاری صاحب نے بہترین دینی ادارے دا دی بنیاد رکھ کے ماشاءاللہ سمندری دے اندر اللہ دیاں رحمتاں نو ایک دفعہ ہور دعوت دیتی ہے کہو الحمدللہ اور ماشاءاللہ جنہ بچے نے قرآن پاک پڑھیا انہیں دستار بندی بھی ہے وہ بھی موجود نے اللہ تعالیٰ انہاں دی عمر دے اندر برکتاں عطا فرماوے اچھی کہہ دیو آمین اے جنگل دے اندر منگل میں کہنا بندے ماشاءاللہ پروانے کافی تعداد دے اندر آ رہے ہیں اور ساڑھے طالب علم ہی سارے آ جانا تامی بہت بڑا مجمع بن جائے گا قاری احمد رضا دے طالب علم قاری صاحب دے اپنے طالب علم اور جننے بھی ساڑھے ادارے نے طالب علم کلے ہی بہ جان تامی کافی سارا مجمع ہے لیکن میں دیکھ رہی ہاں طلباء بھی موجود ہے اور باقی نبی علیہ السلام دے دیوانے پروانے بھی کافی تعداد دے اندر آ گئے اچھی ذرا کہہ دیو الحمدللہ اور پنڈال پردہ جا رہا کافی سارا تے بھر گیا پنڈال پردہ جا رہا پہلا جس ویلے میں آیا تے میں خیال کیتا بھی یا میں تقریر کرنے والا ہوں گا اج تے اداں لگدا تے ایک لاؤڈ سپیکر والا ہوئے گا دو بابے بیٹھے ہون گے بس
تے اج امتحان ہے تقریر دا، لیکن قاری صاحب دے خلوص دی بنا تے میں ویکھدا سارا پنڈال بھر گیا، اور ہجے مجمع آ رہا بٹو صاحب دے پروانے ماشاءاللہ اسی بھی انہاں دے دیوانے ہاں، بڑے پیارے انداز دے اندر تہاڈے سامنے اللہ دا قرآن پڑھن گے اور نبی علیہ السلام دی شان بیان کرن گے، جتھے تک آواز جائے گی ایمان تازہ ہوئے گا، پھر تے انشاءاللہ میں کہنا ہو جتھے تک او بھرا بیٹھے نے انہوں نے آنا ویسے چاہیے دا تے اتھے تک انشاءاللہ مجمع ہو جائے گا، کہو انشاءاللہ۔ اے پہلا جلسہ، اگلے جلسے واسطے تا تمبو ہور کرائے تے لینے پینے، کہو انشاءاللہ۔ بلکہ اگلے جلسے جتا قاری صاحب اس موسم چ کران گے جدوں آئے خرچہ نہ پوے، ذرا گرمی جدا موسم آئے، موسم تے گرمی دا ہے سی، رب دیاں مرضیاں نا، انہاں مرضیاں کوئی بھی موڑ نہیں سکدا، اللہ میاں دیاں مرضیاں۔ گرمی آ گئی سی، چل دے چل دے اللہ نے سردی پیدا کر دیتی، ربا تو سردی کیوں پیدا کر دیتی؟ اللہ کہتا او کاکا بولنا نہیں، پچھلے چپ کر کے بیٹھے رہنا میری تقریر دے اندر، ہر بندے دی میری اپنی عزت بھی اور تساں حضرات دی عزت بھی، کہ دوجے دا چپ کر کے تقریر سنو گے تے پھر نہیں تا پھر جی بولنا بہ کے تو آپ اتھے آ جان، میں بہ کے سنوں گا انشاءاللہ، اور چپ کر کے سنوں گا، رولا نہیں پانا، چاہے کوئی کر رہا ہے چاہے کوئی بڑا علماء ہے، چپ کر کے بہنا۔ حضرات گرامی توجہ ذرا کرو، جو تسی حضرات بڑے شوق و ذوق نہ بیٹھے ہو، خاموشی نال ہی مسئلہ حل ہونا، اور موضوع جڑا او دے مطابق میں گل کرنی ہے، تے اج ٹائم بھی واہ میرے کول ہے، اگے تے ہی رونا ہوندا نا کہ آپ نے وقت بہت کم دیا، کاش کہ میرے پاس وقت ہوتا تو میں کشمیر فتح کر کے دکھاتا، گئی مولوی کہندے میں تانوں قلعہ فتح کر کے دکھاندا، ٹائم جنہ مرضی بھی ہوئے کتھے اکلے فتح ہوندے۔ ہاں اے ہے کہ اللہ دا قرآن سنانے والا خلوص نہ سناوے تے سننے والا خلوص نہ بہ کے سنے، صحت نیت دے نہ بہ کے سنے، تے رب کہندا قلعے ہور تے فتح ہون چاہے نہ ہون، میں تواڈے واسطے جنت دے بوئے کھول دیاں۔ اس تو بڑا قلعہ کیڑا ہو سکدا؟ اے محفل ایسی پیاری محفل ہے جتھے قرآن بیان کیتا، کئی تھاں تے قرآن نہیں بیان کیتا جاندا، ساری رات یہ کناں تے ہتھرا کے دوڑے پڑے جاندے ہیں، او اللہ میاں کہندا فرشتے چلو جڑے دوڑے صحیح ہے او دا ثواب لکھ دیو، باقی دے نال جتیاں لکھ دیو۔ اللہ تبارک و تعالی سانوں قرآن کریم پڑھن دی، حدیثاں سنان دی توفیق دے، آمین تے کہہ دیو۔ ساڈے بھی ہن کئی رواج بنتے جاندے ہیں، محفل حمد و نعت قرآن دا نمبر 2 رہ گیا، وہ آ جاندے سارے آ کرنے والے، اللہ تعالیٰ انہاں کولوں بچن دی توفیق دے بھی، اچھی آمین ذرا کہہ دیو۔ قرآن نمبر 1 ہے، تقریر نمبر 1 ہے، حدیث دا بیان نمبر 1 ہے، چل دے وچ نعت بھی ہو جائے، نعت دا میں مخالف نہیں، پھر ساری رات ہی ایک کام اگر شروع ہو گیا تو پھر تانوں مولویاں منہ پھلی وچنی پڑنی ہے، پھر سارا کام یہ ہو جائے، کچھ مخالفت تھوڑی جی کریا کرو، ساری رات ہی وہی کام جو لوگوں نے شروع کیتا۔ حضرات گرامی توجہ ذرا کر، پروردگار عالم ارشاد فرما دے نے محبوبہ میں تینوں بڑا خلق عطا فرمایا، اچھے اخلاق عطا فرمائے، انک لعلی خلق عظیم، میں تینوں بلندیاں عطا فرمائیاں، میں تینوں عظمتاں عطا فرمائیاں، اچھیاں شاناں عطا فرمائیاں، اور تے ہور جنہاں نے تیرے اخلاق نو اپنا لیا، رب کہندا تیری شان بھی میں اچھی کیتی ہے، تے جڑے تیرے غلام بن گئے میں انہاں دی شان بھی اچھی کر دیتی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی شان بھی اچھی کر دیتے۔ حضرات گرامی رب جی دی شان بلند کرے، چاہے کوئی کارٹون چھپنے والا ہوئے، او دے اپنے منہ تے پھٹکاراں پہ جاندیاں، او دے اپنے منہ تے لانتاں پہ جاندیاں، ساری کائنات ساری دنیا مسلمان میدان دے اندر آگے جدوں پتہ لگا گستاخی کیتی ہے کسی اخبار والے نے، اور رب نے دنیا نو دسنا سی کہ جنہاں مسلماناں نو تسی گناہگار سمجھدے ہو، اے بے نماز نے جی، نماز نہیں پڑھدے، اے بندے مسیتے نہیں آندے، رب کہندا جننے مرضی گناہگار ہون، جدو کملی والے دی عزت دا مسئلہ آ جاندا ہے تے سارے میدان دے اندر جاناں قربان کرن واسطے تیار ہو جاندے ہیں۔ سارا سمندری کٹھا ہو گیا، سارا سمندری کٹھا ہو گیا، میں تواڈے شہر دا تے پتہ کوئی نہیں، سارا کمالیہ ہزاراں دا مجمع جتھے تک نگاہ جاندی سی پروانے دیوانے نظر آندے سی، اختلافات ختم کرن دی مکمل طور تے کوشش دے اندر سب نے متفق ہو کے نبی علیہ السلام دی شان بیان کیتی۔ کئی ہین سن شرارتی بش دے نمائندے بھی ہے سی، او نعرے قابل اعتراض مار دے پے سن، لیکن اپنے آپ ہی چپ کر گئے، اس واسطے کہ جس ویلے دسیا نا کسی نے پیو اے نعرے مار کے
के तुसी बुश नूं खुश करदे पए हो। इस वेले असी सारे मुतहद हां और खैबर तो लैके कराची तक, श्रीनगर तो लैके जनाब अली सारा कश्मीर मीरपुर तक, जिथे जिथे कोयटे तो लैके स्वात तक दीवाने इकट्ठे हो गए और वो लोग माफियां मंगण वास्ते मजबूर हो गए। कहो सुभान अल्लाह। नारे वालियां ने हथ खड़े कर दिते, जेडे पहले कहंदे सी असीं माफी कोई नहीं मंगदे, जो थप्पड़ पए एहतजाज दे, हजे एहतजाज ही होया। हालांकि एहतजाज करना आम तौर पर खुसरियां दा काम है, सानू ते जिहाद वास्ते अल्लाह ने हुक्म दिता। सुभान अल्लाह। जिहाद दे नाल ना बुराई नूं खत्म करने की कोशिश करो। एहतजाज दा दो थप्पड़ खुसरे दे मार दो भी कहना मेरे मैं बड़ा मजलूम हां। हज़रात गिरामी तवज्जो जरा करो। फिर भी ये शुक्र है अल्लाह मियां दा, एहतजाज वास्ते दुनिया बाहर आ गई, अल्लाह मियां जिहाद दी तौफीक भी देगा। कहो इंशाअल्लाह। बहरहाल तवज्जो जरा करो मेरे प्यारे पैगंबर। जलसे दा इश्तिहार दा उन्वान है कुरान पाक दी शान, उन्वान है तहफ़्फ़ुज़े नामूसे इमामुल अंबिया। बल्कि मैं ते कुरान पाक दा मुतालिया कीता, जिथे भी पैगंबर दे उत्ते इल्जाम आया या उदी इज्जत नूं पामाल करन दी कोशिश कीती, एहतजाज वाले चाहे है सी चाहे नहीं सी, जुलूस कढण वाले चाहे है सी चाहे नहीं सी, नारे लाउण वाले चाहे है सी चाहे नहीं सी, अल्लाह मियां उन्हां दे तहफ़्फ़ुज़ वास्ते आप मैदान दे अंदर आ गए। अल्लाह मियां आप हुण जरा कुरान दी आयतां सुनदे जाओ, नाल नाल तुहानूं पता चल जाएगा। अल्लाह दा कुरान भी नाल नाल आएगा, फज़ाइल कुरान भी नाल नाल, फिर असल तकरीर वट्टू साहब दी होनी है, जाती वो भी आ जाणगे। तुसी अज तो 25 साल पहले जिन्हें उमरां जरा ज्यादा मेरे जिन्नियां लोग मजमे लांदे हुंदे सी, एक जना बंदा पहले आंदा सी, वो सप दिखांदा सी और वो सप दिखा के बंदे नूं इकट्ठे करने वास्ते ते इहदियां बड़ियां किस्मां, उडवां सप भी हुंदा आ ते वो सप सी फड़ के लैंदा जिहड़ा बंदे नूं खत्म दित्ता बगैर ही खा जांदा। इस किस्म दी गल्लां बातां करके बंदियां नूं इकट्ठा करदे हुंदे सन ते बंदे जिस वेले इकट्ठे हो जाने, फिर एक कुल्ले वाला आंदा सी, तुरले वाला, उहने पुड़ियां बेचणियां ते सारे जहान दा इलाज ऐसे पुड़ी च पैरों के नौहां तो लैके सिर दे वालों तक वो बाद चाहता हुंदा सी, असल काम उन्हें करना हुंदा सी। ते दीन वास्ते मजमा इकट्ठा करना यह भी सवाब है। देखो कितना मजमा इकट्ठा हो गया, मेरे आन ते अद्धे बंदे आ गए दीन वास्ते मजमा इकट्ठा करने वास्ते। ते फिर असल जिहड़ा पुड़ियां बेचण वाला जिहड़ा कहेगा ए पुड़ी इस्तेमाल करोगे तो शिरक नूं राम आ जाएगा। सुभान अल्लाह। ऐ पुड़ी इस्तेमाल करोगे तो बिदत नूं राम आ जाएगा, उत्ते सुन्नत आ जाएगी। ऐ पुड़ी इस्तेमाल करोगे कुरान का शौक पैदा हो जाएगा। ऐ पुड़ी इस्तेमाल करोगे इस्लामी निज़ाम वास्ते या जिहाद वास्ते तुहाडे दिलों के अंदर जज्बा पैदा हो जाएगा। तो ऐ पुड़ी आखिरी इस्तेमाल करोगे तो तबलीग के अंदर वक्त लाने का शौक पैदा हो। वो पुड़ियां बेचने वाला भाई बाद चाहूगा, लेकिन वो पैसे उन्होंने लेने। सुनी जाओ, इंशाअल्लाह मसले हल होंगे। बहरहाल तवज्जो जरा कर, प्यारी महफल के अंदर बैठा है, कुरान वाली महफल के अंदर बैठा है, नाल जड़ा मौजू में इश्तिहार के मुताबिक तेरे सामने दसिया उहदे मुताबिक तकरीर हुई तो सुनी, नहीं तो बेशक खंगण वास्ते बाहर चले जाई, कोई किसी ते कोई पाबंदी नहीं। ना मैं थानेदार हाँ ना मैं अफीसर हाँ, तुहाडा जमहूरी हक है उठ के जान दा भी, लेकिन आना फर्ज है। कहो सुभान अल्लाह। बह के सुनना फर्ज है। जिस वेले थोड़ी जी मालिकुल मुल्क ने सब तो पहले जनाब आदम अलैहिस्सलाम नूं पैदा किया, पैदा करने तो बाद मालिकुल मुल्क ने दसिया बशर की शान बड़ी ज्यादा है, हजरत इंसान की शान बड़ी उची है। जिन्होंने मैं मिट्टी चो पैदा किया यदी शान बड़ी बुलंद है, ये अंदर मैं रूह फूकांगा, जिस वेले मैं रूह फूका उस वेले सिजदा करियो। लेकिन सब तो पहले अल्लाह ने मशवरा किया, मैं हजरत इंसान पैदा करन लगा और उहदे सिर ते नबुव्वत दा ताज खिलाफत दा ताज रखन लगा। और दुनिया के अंदर जाएगा, औलाद पैदा होएगी, मैं नबी भेजांगा। ओ नूरी फरिश्ते हो तुहाडा की ख्याल है, नूरी फरिश्ते हो तुहाडा की ख्याल है। ते फरिश्ते कहन लगे रब्बा साडा ते यह ख्याल है, इन्हां बंदियां नूं पैदा ना करी। अग मिट्टी पानी हवा एक दूजे दे मुखालफ अनासर ने, अग मिट्टी पानी हवा एक दूजे दे मुखालफ, हवा मिट्टी दे मुखालफ, मिट्टी हवा दे मुखालफ, अग पानी दे मुखालफ, पानी अग दे मुखालफ। इन्हां चौं अनासर दे नाल बंदा पैदा करन लगा। ये लड़ाइयां करया करनगे, ये झगड़े करया करनगे, जलसे दे मुकाबले जलसा रख लिया करनगे। लिहाजा बेहतर है अल्लाह तू ना इन्हां नूं पैदा कर। ये बंदे जिहड़े ने मुकदमे लड़िया करनगे, कदे 751 लगदी पई है, किते जनाब अली दफा 24 लगदी पई है, कदे दफा 88। या अल्लाह ना इन्हां नूं पैदा कर। नहनु नुसब्बिहु बिहम्दिका व नुक़द्दिसु लक, तेरी पाकीज़गी बयान करने वास्ते असी काफी हां, ते तेरे कोलों कुछ मंगदे भी नहीं, क्योंकि इबादत करना ओए हाय इबादत करना साडी खुराक है। कहो सुभान अल्लाह।
ہوں تو دو نوری لے کے رکھنے ہون دو بکرے ذبح کرنے پیندے تو او اصلی نوری سی کہن لگے یا اللہ کھان نو تیرے کولوں اسی نہیں منگ دے پین واسطے تیرے کولوں اسی نہیں منگ دے پہنن واسطے تیرے کولوں اسی نہیں منگ دے نحنو نسبح بحمدک تیری تسبیح بیان کرن واسطے اسی کافی پاکیزگی بیان کرن واسطے اسی کافی اس واسطے کر کے بابے آدم نو پیدا نہ کر اللہ فرماندے نے انی اعلم ما لا تعلمون او فرشتے ہو جو میں جاندا تسی نہیں جاندے جو میں جاندا تسی نہیں جاندے علم غیب دیاں کنجیاں میرے کول نے مینوں پتہ ہے کہ حضرت انسان دی کی شان ہے میں تے تواڈے کولوں بھی اینوں افضل بنا دیتا ہے انی عالم ربا جھگڑے کرن گے اللہ فرماندے تسی ایک پہلو ویکھ لیا دوجا پہلو نہیں ویکھیا جے اے جھگڑے کرن گے تے اے جناب علی قرآن دے مدرسے بھی بنان ادھلے پائی تے کہندے سبحان اللہ ادھلے ٹھلا اچھی کہہ دیو سبحان اللہ مہنگائی دور کرن دا ایکو طریقہ بھی اچھی کہو سبحان اللہ اور سبحان اللہ نکلدا بھی تاں نہیں وچوں مہنگائی بہت ہے روٹی پوری نہیں لبدی اچھی طرح کہہ دیو سبحان اللہ ہن دیکھیو حالات بدل جانے حضرات گرامی توجہ ذرا کرو رب کہندا انی عالم جے انہاں دے اندر فرعون پیدا ہوئے گا تے مقابلے والے فرعون نو ختم کرنے والا اور صبر نہ مقابلے کرنے والا موسیٰ علیہ السلام بھی پیدا ہوئے گا انہاں دے اندر اگر نمرود پیدا ہوئے گا تو جناب ابراہیم علیہ السلام توحید بیان کرنے والا بھی پیدا ہوئے گا انہاں دے اندر اگر ابو جہل پیدا ہوئے گا تو مقابلے دے اندر ابو بکر صدیق بھی پیدا ہوئے گا آیا انی عالم ما لا تعلمون انہاں دے اندر اگر قوالی کرنے والے پیدا ہوں گے تامہ پڑھن والے تے انہاں دے اندر قرآن دے قاری بھی پیدا ہوں گے سبحان اللہ قرآن سنان والے بھی تے پیدا ہوں گے قرآن حفظ کرنے والے پیدا ہوں گے اپنے بچیاں نو قرآن پڑھان والے پیدا ہوں گے انی عالم ما لا تعلمون حضرت انسان دی عظمت اللہ میاں نے بابے آدم دی عظمت فرشتیاں دے دلان دے اندر پا دیتی تے جس ویلے سجدہ کرن دا حکم دیتا سجدہ کرن دا حکم دیتا مالک الملک نے قرآن خود کہندا اللہ ابلیس شیطان نے سجدہ نہ کیتا مالک الملک نو بڑا غصہ آ گیا اوے تو سجدہ کیوں نہیں کیتا ایک جعلی نوری وچ وڑیا سی او تو سجدہ کیوں نہیں کیتا میں جدوں حکم دیتا تو کیوں سجدہ نہیں کیتا استکبرت ایک اور مقام تے موجود ہے ام کنت من العالین تکبر تے غرور کیتا ہے یا اپنے آپ نو اچا سمجھدا ہے او کہن لگا انا خیر منہ میں دے کولوں چنگا ربا تو اینو مٹی جو پیدا کیتا مینوں اگ جو پیدا کیتا اگ بلندی جاندی ہے تھوڑا جہا پانبڑ تیل لا کے تیلی لاؤ اوپر نو جاندی ہے مٹی نو جنہ مرضی اوپر نو کرو او تھلے نو آندی ہے اس واسطے کر کے انا خیر منہ میں دے کولوں چنگا تے بہتر ہاں مالک الملک ارشاد فرما دے نے تو توہین کر دیتی ہے حضرت انسان دی تو توہین کر دیتی ہے حضرت بشر دی تو توہین کر دیتی ہے بابے آدم دی لہذا تیرے تے ایک کوئی میں کاروائی کردہ کہ فاخرج منہا جنوں بشر چنگا نہیں لگدا او بلندیاں تے نہیں رہ سکدا نکل جا اللہ میاں نے اخراج دا حکم دے دیتا نکل جا اور نال ذلیل کر کے بھیجیا دیکھو ربا گل کیے اللہ فرما دو نے توہین کرن دی کوشش کیتی ناموس بابا آدم دی توہین کرن دی کوشش کیتی میں سجدہ کرا کے پہلے نوریاں دے کولوں کیا انہوں نے ذہن دے اندر عزت بحال کیتی تے او دا اخراج کیتا فخرج جڑا پیغمبران دی بشریت دا انکار کرے یا توہین کرے فخرج انہوں رہنا نہیں چاہیے دا آسمان نہ تی بلندی تے او زمین دے تے پہنچ جاوے حضرات گرامی پتہ چل گیا جدوں بابے آدم دی عزت دا مسئلہ آیا تے اللہ آپ میدان دے اندر آ گیا گل سمجھ آ گئی اور قرآن چ نہ ہوئے تے بن گولی ماریو بے شک اور جے قرآن چ ہوئے تے مان لیو سانو جڑی زداں لے بیٹھی ہیں باقی تے مسئلے سارے حل نے قرآن پاک دے اندر نا گلاں باتاں آپ ترجمہ جا کے ویکھ لو جڑا بچہ تہاڈا 8ویں چ پڑھدا ہے اونوں کہو پتر ذرا ترجمہ کری نا پہلے سپارے دا یا سورہ زمر او دا ترجمہ کر اور پھر پتہ چل جائے گا گلاں باتاں ٹھیک کیتیاں اختلافی تقریر اج کوئی نہیں نہ ادھرلے پاسے اشارے ہونے ہاں قرآن پاک دی ایت دا ترجمہ کرن تو عبید الرحمان ضیاء نوں دنیا دی کوئی طاقت روک سکدی نہیں کوئی بندہ کہے کہ فلانا آدمی غصے ہو جائے گا تو قرآن دی ایت دا ترجمہ نہ کر سارا جہان چاہے غصے ہو جائے جی قرآن تو کوئی بندہ غصے ہوندا تے ہو جائے ہاں البتہ جی انہیں کہا بھی قوالی نہ کرو اسے نہیں کر دے
ਤੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਦੋੜੇ ਨਾ ਪੜੋ, ਅਸੀਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ, ਅਸੀਂ ਨਾਰਾਜ਼ ਹੁੰਨੇ ਆ। ਤੇ ਜੇ ਕੋਈ ਬੰਦਾ ਕਹੇ ਕੁਰਾਨ ਹੀ ਨਾ ਪੜੋ ਤੇ ਫਿਰ ਆ ਬਾਰਡਰ ਨੇੜੇ ਹੀ ਆ ਛੋਟਾ ਬਾਸ ਦੇ ਕੋਲ, ਕ੍ਰਾਸ ਕਰ ਜਾਓ, ਵੇਖਦੇ ਰਹਿਣ ਦੀ ਕੀ ਲੋੜ ਹੈ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਕੁਰਾਨ ਪਾਕ ਸੁਣਨ ਦੀ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਉੱਚੀ ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ। ਜੇ ਉੱਚੀ ਆਮੀਨ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਪਸੰਦ, ਚਲੋ ਨਮਾਜ਼ ਚ ਹੌਲੀ ਕਹਿ ਲਿਆ ਕਰੋ, ਹੁਣ ਜਲਸੇ ਚ ਉੱਚੀ ਕਹਿ ਲਓ, ਉੱਚੀ ਕਹਿ ਲਓ ਆਮੀਨ। ਸਾਰੇ ਰਾਜ਼ੀ, ਉੱਚੀ ਵਾਲੇ ਵੀ ਰਾਜ਼ੀ, ਨੀਵੀਂ ਵਾਲੇ ਵੀ ਰਾਜ਼ੀ। मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि, हाँ कुरान कहता है, कुरान मालिकुल मुल्क ने अल्लामा आदम अल्लाह समा कुल्लाहा, अल्लाह मियां ने इल्मी मुकाबला भी कराया, नूरियां दे नाल इल्मी मुकाबला। रब ने फरमाया एनू आसमान कहते ने, चंगी तरह याद कर ला आदम, हजरत आदम अलैहिस्सलाम ने कहा ठीक है, एनू आसमान एनू जमीन कहते ने। हाँ जड़ी भी जुबान उस वेले हुई, मालिकुल मुल्क ने फरमाया नूं पहाड़ कहते ने, खाण पीण दी चीज़ां ने, सारियां शैआं दस दित्तियां ते नूरियां दे उत्ते रोह पाउण वास्ते मालिकुल मुल्क ने फरमाया अंबिऊनी बि अस्माइ हाउला, ऐ ना जरा मैनू दसो ते सही। ओ कहने के रब्बा कालू सुबहानका ला इल्मा लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। रब्बा जो तू दसदा है सानू पता हुंदा, असली नूरी सी ना, असली नूरी आजिज हो गए, नकली हुंदा ने रौला पाई जाना सी, छित्तर पई जांदे उतों, उन्हें रौला पाई जाना सी। कहने लगे ला इल्म लना इल्ला मा अल्लमतना, रब्बा जो तू सानू इल्म दिना है ओदा सानू पता हुंदा है, जेड़ी गल दा इल्म नहीं दिंदा सानू कोई पता नहीं, क्योंकि असल इल्म तेरे कोल आ, हिकमतां तेरे कोल ने, सियासतां तेरे कोल ने, इलाहुल आलमीन हर शै तेरे कोल है, मुख्तारे कुल तेरी जात है। ते फिर सारे दे सामने हजरत आदम अलैहिस्सलाम दी इज्जतां बहाल करके मालिकुल मुल्क ने हजरत आदम नूं जन्नतुल फिरदौस दे अंदर रहन दा हुक्म दिता। एक लंबी दास्तान फिर किसी वेले बयान की जावे। मैं दसदा पिया जिथे भी ऐसा मसला आया, कोई एहतजाज करने वाला है या नहीं, अल्लाह मियां आप अपने नबियां दी इज्जत बहाल करने वास्ते मैदान च आ गया। ऐसे मौजू ते अगे गल्लां चलणगियां थोड़ी थोड़ियां, तवज्जो न जरा सुनदे रहो। हज़रात गिरामी तवज्जो दे नाल जरा सुनदे रहो। हजूर नबी करीम सल्लल्लाहु, हाँ अल्लाह दा कुरान दसदा पिया है कौन जनाब, पहला कमरा बंद, दूजा बंद, इज्जत दा मसला सी, दूजा बंद, तीसरा चौथा पंजवां छेवां सतवां, बाज़ कहंदे ने उलमा सतवें कमरे दे अंदर लै गई मिस्र दी खतून अव्वल। कौन ले गई? हर मुल्क दी अपनी खतून अव्वल हुंदी। और सतवें कमरे के अंदर जाके आखन लगी वरावदतुहुल्लती हुवा फी बैतिहा अन नफ्सिही फगल्लक़तिल अबवाब व क़ालत हैत लक क़ाल माअज़ल्लाह इन्नहु रब्बी अहसन मस्वाय इन्नहु ला युफ्लिहुज़ ज़ालिमून। माशाअल्लाह भी मजमा बेदार है, कहो अल्हम्दुलिल्लाह। ਅਸੀਂ ਐਵੇਂ ਢੇਰੀ ਢਾ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੇ ਵੀ ਬੰਦੇ ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੇ ਆਣਾ ਕਿ ਨਹੀਂ ਆਣਾ। ਜਿਹੜੇ ਆ ਗਏ ਅਸਲ ਤੇ ਹੈ ਨਹੀਂ ਹੀ ਬੰਦੇ, ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਆਣ ਉਹ ਕੌਣ? असल बंदे हो। हर शह मालिकुल मुल्क ने तेरे वास्ते बनाई, तेनू कुरान सुनने वास्ते बनाया, कुरान पढ़ने वास्ते बनाया। एक बच्चे नू कुरान दा हाफिज बना ला, तेरी दुनिया भी बन जाएगी, तेरी आखिरत भी बन जाएगी। क़यामत वाले दिन बच्चा कहेगा अल्लाह मियां मैनू ते जन्नत दा फैसला कर दिता, मेरे माँ बाप किथे जाणगे? जिन्हां वालदैन ने मैनू पढ़ाया ते टाइम दिंदे हुंदे सी, मैनू होटल ते भी ला सकदे सी, चाह पलान ते भी ला सकदे सी, और 2000 तनख्वाह ते भी ला सकदे सी किसी कपड़े की दुकान ते, लेकिन उन्होंने कुरान याद कराया, मेरे वास्ते जन्नत दा हुक्म है, मेरे माँ बाप किथे जाणगे? अल्लाह मियां फरमानगे फिक्र न कर, तेरे माँ बाप नू हजे फिलहाल असीं दस्तारबंदी करांदे पए हां। रब्बा ओ किवें फरमाया उलबिसा वालिदाहु ताजन यौमल क़यामत ज़ौहु अहसन मिन ज़ौ शम्स औ कमा क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। तेरे माँ बाप दे सिर दे उत्ते ताज पहनाया जाएगा, ताज ऐसा जिन्हों हीरे मोती लगे हुए होणगे, एक मोती कट के जमीन वल कीता जावे ते सारी कायनात दियां लाइटां बुझ जाण, आफताब ताबा महताब भी उहदियां लाइटां खत्म हो जाण, उस हीरे दे मुकाबले दे अंदर जेड़ा हाफिज दे मां बाप दे सिर ते पहनाया जाए। बाकी बच्चे बेशक वधी और नेम वाले पढ़ा करा ला, लेकिन एक ते कुरान दा हाफिज बना ला, क़यामत वाले दिन 10 बंदे नूं बख्शाएगा। और फिर हाफिज ते कारी इंशाअल्लाह भुखे भी नहीं मरदे, कहो इंशाअल्लाह। इत्थे जिन्ने बैठे ने मैंने तो खैर शुगर हुई है, बहुत सारे सेहतमंद हाफिज भी तुहानूं आलम नजर आएंगे। कई बंदे कहते ओ जी असीं आलम ते हाफिज बनाया ते बच्चे भुखे मर जाणगे, ते जिस वेले दो मौलवी बाबा मोटे ताजे बाजार च लंघण कहंदे ऐ दुंबे तुरे जांदे, इन्हां बंदियां दा पता नहीं लगदा। मैनूं तां उधरों कहंदा भुखे मर जाणगे, रोटी नहीं लभणी,
उधरों दुम्बे कहता है पता चल गया तू अपनी गल दी आप ही तरदीद कर दी। कुरान भी आला, रिज़्क देने वाला भी आला, कुरान पढ़ने वाला भी आला, ते नाल ही कह दो सुबहान रब्बियल। हाँ, सतवें कमरे के अंदर लै गई, आखन लगी हाई तलक। उसी जरा रोशन ख्याल जुलेखा, रोशन ख्याल से तो रोशन ख्याल भी जी तशरी अजकल की जाती है। पढ़े लिखे बंदे सारे बैठे ने ते सानू लोग रोशन ख्याल ही नहीं समझते। असी कहने जिहड़ी रोशनी तुहानू आई है ना यूरोप ते मगरब दी, उन्होंने असीं भी नहीं मानते। असल रोशनी साडे कोल ओ है जिहड़ी मक्के चों आई है, मुस्तफा दे मदीने चों आई। असल रोशनी ये है, असल लाइट ये है जिहड़ी मक्के चों आई है ते जिहड़ी मदीने आई है वो अल्हम्दुलिल्लाह साडे कोल मौजूद है। कुरान दी लाइट, नबी अलैहिस्सलाम दे फरमान दी लाइट, इश्के सुहाबा ते इश्के मुस्तफा वालियां लाइटां अल्लाह ने सानू अता फरमाइयां ने। कहो इंशाअल्लाह ते अल्हम्दुलिल्लाह भी कह लो अल्हम्दुलिल्लाह। रोशन ख्याल, रोशन ख्याल। और कहंदी पई है तलक मेरे वाल जरा वेख। अल्लाह दे प्यारे पैगंबर ने देखा दरवाजे बंद ने, एक सकीन दे तहत दरवाजे बंद कर देते, लेकिन पैगंबर ने उस सुपर पावर नू पुकारिया जड़ी समुद्रां दे अंदर भी सुनदी है ते सतवें दरवाजे दे अंदर भी सुनदी। अकीदा भी बना के जाओ, एडी दूरों चल के आए हो, अकीदा नाल बना लो, इंशाअल्लाह बख्शे जाओगे। थोड़े बहुते अमलों के अंदर कुताही हुई, नबी अलैहिस्सलाम दी शफात हो जानी, कुताही हुई, बच्चा कोई हाफिज होया उन्हें शफात कर देनी है। कुताही वैसे होनी चाहिए नहीं, अमलों के अंदर जो हो भी गई अकीदा ठीक होना चाहिए। जिहदा अकीदा ठीक है समझो उहदा जन्नत दा पक्का वीजा लग गया। 3-4 मोहर लवा लो बस, जन्नत बटते पई है। एक कराड़ा वास्ते जन्नत नहीं बनाई, सिखां वास्ते नहीं बनाई, चूड़ियां वास्ते नहीं बनाई, सदर बुश दे प्यो वास्ते नहीं बनाई गई। ये जन्नत नबी अलैहिस्सलाम दे यारां ते गुलामां वास्ते बनाई गई है। एक मोहर होवे तौहीद वाली कि रब तो सवा हाजत रवा कोई नहीं, अल्लाह तो सवा मुश्किल कुशा कोई नहीं। और एक मोहर होवे खत्म नबुव्वत वाली कि नबी अलैहिस्सलाम आखिरी पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, क़यामत तक कोई नबी नहीं आना। एक मोहर होवे इश्क सहाबा वाली, और एक होवे इन्हां दी इताअत वाली। ते फिर कब्र तो लैके जन्नतुल फिरदौस दे मेन गेट तक कोई राह दे अंदर चेक पोस्ट नहीं आएगी। कहो इंशाअल्लाह। ये काम औखा भी नहीं, सौखा काम। असी औखे औखे काम करते, इन्ने टैक्स लाते मौलविया ने कि बंदा ना अगले बंदे दे फौत होने तक पिछली कर्जे उतारता रहिंदा। हज़रात गिरामी तवज्जो जरा करो, काम औखा कोई नहीं। उलमा अहले सुन्नत वल जमात, असी अहले सुन्नत वल जमात आ। नबी नाल सानू प्यार, सहाबा पाक नाल सानू मोहब्बत है। हज़रात गिरामी पीर हुसैन दे नाल सानू प्यार है। पीर हुसैन भी हाफिज कुरान दा ते असी भी कुरान दा काम करदे हां। तुसीं कहोगे मौलवी जी जिहड़ी तकरीर जिहड़ा मौजू शुरू कीता है उधरले पासे चल, होर पासे ना चल, 10 वजदे पए ने, बड़ी 10:30 तक आ जाणगे बट्टू साहब, तू साडा टाइम ना ज़ाया कर। मैं कह नहीं करदा जनाब। 7वें कमरे दे अंदर जनाब हज़रत यूसुफ अलैहिस्सलाम नू रोशन ख्याल खातून अव्वल मिस्र दी आखण लगी हाई तलक प्यारे पैगंबर ने सुपर पावर नु पुकारिया, मालिकुल मुल्क नु पुकारिया। समुद्रां च पुकारो ते सुनदा है। आहा ए गल गौर ना सुनी जरा। समुद्रां दे अंदर पुकारो सुनदा है, जंगलां दे अंदर पुकारो सुनदा है। अपने बिस्तर ते लम्मा पिया है और रजाई तेरी मुंह दे उत्ते लई होई है, उदों पुकार। अल्लाह मियां फरमांदे ने मैं सुनदा वां, सजदे दे अंदर मैं सुनदा वां। कोई ऐसा मौका नहीं ए ओ मोबाइल ते अल्लाह मियां नाल ताल्लुक कायम हुंदा जिहदी फीस भी कोई नहीं, और ए भी आवाज नहीं आंदी कि फिलहाल इंटरनेट बिजी है, इंतजार कर। आपका मतलूबा नंबर से जवाब मौसूल नहीं हो रहा। या अल्लाह तेरे को तरी कोई ऐसा निजाम। अल्लाह कहता नहीं, सामी अल्लाहु लिमन हमीदा। सामी अल्लाहु लिमन हमीदा। अल्लाह ने ओदी सुन ली जिन्हें ओदी हमद कीती। सजदे दे अंदर मैं सुनदा, रकूअ दे अंदर मैं सुनदा, तलावत करने वेले तेरी तलावत नूं अल्लाह कहंदा मैं सुनदा, नमाज पढ़ाने वाले इमाम दियां मैं सुनदा, मुक्तदी पीछे खड़े ने उन्हां दियां मैं सुनदा। अल्लाह कहंदा जेलां दे अंदर मैं सुनदा, हर थां ते मैं सुनदा। असी बड़ियां दुआवां कीतियां, या अल्लाह कुरान बाकी रवे, किते ऐसे हालात ना पैदा हो जान कुरान वाले बाकी रहन। रब कहंदा तुहानूं की फिक्र पिया है, मैं आप गारंटियां दित्तियां ने क़यामत तक दियां, कुरान वाले बाकी रहणगे, पढ़न पढ़ाण वाले बाकी रहणगे। ये तो उन्हां कोलों पुछो जिन्हां वादा कीता सी कि हम मौलवी सारे खत्म कर देंगे, ते अगले पुछदे आ पाकिस्तान च आके तुहाडे प्यो किन्ने के बैठे ने, क्यों नहीं खत्म? किन्ने प्यो तुहाडे? ये तो मुक्की कोई नहीं, ये नहीं मुक सकदे। कहो इंशाअल्लाह।
نبی دا عشق بھی قیامت تک، نبی دا قرآن بھی قیامت تک، نبی دا جہاد جڑا نبی علیہ السلام نے سن دسیا وہ بھی قیامت تک۔ حضرات گرامی، 7ویں کمرے دے اندر قالت ہے تلک، رب نو پکاریا جے تیرے دروازے ڈگیاں اے برا برا جگ بولے، رکھ سنبھال بندے نو شاہ تے قدموں مول نہ ڈولے۔ کینو پکاریا؟ اللہ نو کہ بابے تندور شاہ نو؟ پکارنا کیوں چاہیے دا اللہ بس اے مسئلہ 10 بندیاں بھی سمجھ آ گیا نا، ساڈی بخشش واسطے کافی ہے۔ حضرات گرامی توجہ ذرا کرو، جناب حضرت یوسف علیہ السلام نے یعقوب علیہ السلام نو بھی نہیں پکاریا، حالانکہ یعقوب علیہ السلام کنعان دے اندر زندہ موجود سی، اور پیغمبر تو بڑا کون ہوندا ہے کائنات دے اندر، ساری دنیا دے ولی اکٹھے ہو جان پیغمبر دے پیراں دی مٹی دا مقابلہ نہیں کر سکدے، لیکن یعقوب علیہ السلام نو بھی نہیں پکاریا، ابراہیم علیہ السلام نو بھی نہیں آواز دیتی، پکاریا تے مالک الملک نو، یا اللہ میری عزت دا مسئلہ ہے، ربا تیری عزت دا بھی مسئلہ ہے، مستقبل دے اندر لوگ یہ کہیں گے پیغمبر ایداں دے ہوندے نے، لہذا تیری اپنی عزت دا بھی مسئلہ، میری عزت دا بھی مسئلہ، تو تحفظ کر تے میں اپیل تیرے کول کردا، ایتھے احتجاج کرنے والے کوئی نہیں، چونک دے اندر دکان ڈنڈے مارن والے کوئی نہیں، الہ العالمین کوئی احتجاج کرنے والا نہیں، میں تیرے اگے اپیل کردا۔ مالک الملک نے فرمایا لے پھر تو مینوں پکارے تے میں حاضر ہاں یوسف علیہ السلام، تاکہ دنیا نو پتہ چل جائے مصیبت دے ویلے کینوں پکارنا چاہیے، یا اللہ میں کراں کی؟ رب کہندا دوڑنا تیرا کام ہے، ستے جندرے توڑ دینا میرا کام ہے۔ اور دیکھو دریاں بچھدیاں پئیاں، پتہ چل گیا پروانے کافی آ گئے، کسی حد تک میں اپنے مشن چ کامیاب ہوں، بندے اکٹھے کرنے سے میں۔ حضرات گرامی توجہ ذرا کرو، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قربان جائیے، اللہ دا قرآن تاریخ پیش کردا ہے تے قرآن پاک تاریخ پیش کردا ہے۔ حضرت یوسف علیہ السلام نے دوڑنا شروع کر دیتا تے او پیچھے پیچھے جے، کافی پیچھے پیچھے، حضرات گرامی کافی پیچھے پیچھے، تے پھر اللہ دے پیارے پیغمبر جس ویلے 7ویں دروازے دے کول آئے، اوہی گل ہوئی جدا ڈر سی، تے آکھن لگی رولا پاتا ہے، بڑیاں دی محبت اللہ بچاوے، حضرات گرامی رولا پا دیتا، ایک او دے متعلق تیرا کی فیصلہ ہے؟ گھر دا مالک کھڑا ہے سامنے، اے جیڑا تیری غیر موجودگی دے اندر تیری عزت دا خیال نہیں کردا، اچھی کہہ دیو استغفر اللہ۔ پیغمبر تے الزام لاتا، پیغمبر تے تہمت لاتی ہے، جداں کئی بندے کہندے آ جڑے مولوی نا آ کے تقریر کر دے علاقے دے اندر اے نبی نہیں مانتے، میں کہا تھوڑے بڑے فتح شاہ مانتے، یہ بھی جھوٹا الزام، انہوں بھی جھوٹا الزام لایا، تے جھوٹے الزام رہندے نہیں، اے دن بدن ماشاءاللہ پروانے ودھے رہندے ہیں، کہو الحمدللہ۔ میں ذرا ادھر ادھر نہیں جانا چاہتا، میرے تے بڑی سخت پابندی بھی ہے، ویسے بھی ہر تھا تے رولا نہیں پائی دا، کہ چج دی تقریر بھی کر دینی چاہیے۔ حضرات گرامی جناب حضرت یوسف علیہ السلام دے آپ کے پاس ٹائم بہت ہے، کیونکہ مولانا بٹو صاحب کچھ لیٹ تشریف لا رہے ہیں، بٹو صاحب دے آن دا میں ٹھیکہ نہیں لیا، اے نہیں بھی جنہ چلو نہیں آن تو میں رولا ہی پانتا لوں، میں نبی پاگل نہیں، اللہ چھیتی مکان دی توفیق دے، آکھو آمین۔ حضرات گرامی توجہ ذرا کرو، دیکھو میں پہلے سب تو آگے ہم باوفا تھے اس لیے نظروں سے گر گئے، ہم باوفا تھے اس لیے نظروں سے گر گئے، شاید تمہیں تلاش کسی بے وفا کی۔ میرے بچیاں دے استاد نے مولانا احتشام الحق صاحب، اس واسطے کر کے اسی انہاں دی عزت تے قربان ہون واسطے تیار ہاں۔ اور ایک بچہ جنہیں نعت پڑھی میرا لڑکا، انہیں بھی قرآن قاری صاحب دے کولوں حفظ کیتا، اچھی کہہ دیو الحمدللہ۔ توجہ ذرا کرو، توجہ ذرا کرو، ایداں دے کاریاں دے کول قرآن پڑھنا ہوندا تے بڑا اوکھا، پر جڑا پڑھ کے چلے جاندا کتے اڑدا ہی نہیں۔ ایک دفعہ بندہ پڑھے سے ڈٹ کے احترام کرے، ادب کرے استاد دا، اور ماں باپ بھی ادب کرن، پھر کتے اڑدا نہیں تے گل کتے یا معلوم تے اڑیا پیا، کتے تا معلوم تے اڑیا پیا، تکا سٹارٹ اینڈ کمپنی لمیٹڈ۔ اللہ انہاں دینی ادارے اپنے بچے داخل کران دی توفیق دے، آمین کا۔ پھر ایڈا وڈا مدرسہ بن جائے کہ کتابی سلسلہ بھی شروع ہو جائے، جیڑی جماعت اتھوں تیار ہوے حافظاں دی، اگے او نال دوسری کلاساں بھی شروع ہو جان۔ کوئی تواڈے وچوں ایک بندہ ایسا بھی ہووے، ایک بندہ ایسا بھی جڑا کوئی مولوی صاحب ایک پلاٹ میں چھوٹا جہا دینا بچیاں دی تعلیم واسطے، تاکہ بچیاں دا ادارہ بھی ایتھے قائم ہو جاوے۔ دعا منگدے رہو، دعا تسی کری جاؤ گے، حالات اللہ ٹھیک کردا جائے گا، کہو انشاءاللہ۔
توجہ ذرا کرو لوگو جناب، دوڑ دے گئے، آخری دروازہ آ گیا، مالک مکان دا بھی محلہ دا مالک انہوں آکھن لگی تیرا کی ارادہ ہے؟ بے اہلی کا سو الا ان یسجنا او عذاب علیم، اپنے آپ ہی سزا بھی طے کر دیتی، دردناک عذاب دیتا جاوے یا جیل دے اندر بھیج دیتا جاوے۔ ہن جڑا بندہ 5 ٹرک لے کے جاندا انہوں بھی اندر جیل دے کر دیندے نے، اللہ ہدایتاں عطا فرماوے، آکھو آمین۔ الا ان یسجن او عذاب علیم، یا دردناک عذاب دے اندر مبتلا کر دیتا جاوے۔ حضرت یوسف علیہ السلام نے اس ویلے بھی اللہ نو پکاریا، حالانکہ کنا اوکھا ٹائم سی اس ویلے بھی اللہ نو پکاریا۔ رب ویکھدا ہے بندہ مینوں چھڈ کے کسی تندور شاہ وال تے نہیں جاندا، مینوں پکاردا کہ نہیں پکاردا۔ جدوں بندہ مصیبتاں دے اندر بھی اللہ نو پکاردا ہے تے اللہ سارے کم آسان کر کے کشادگیاں پیدا کر دیندا۔ ساڈا ذاتی تجربہ اپنا۔ تسی کہا کہ اگے بھی چل مولوی صاحب، میں کہ بالکل ٹھیک، یا اللہ اوتھے تے بچا لیا، 7 دروازے اور ہن ایتھے کی بنے گا؟ اللہ کہندا جڑا رب اوتھے تینوں بچا سکدا اوہی رب ایتھے بھی موجود ہے۔ وشاہد شاہد من اہلھا، او 6 مہینے دا بچہ بول پیا، او کہن لگا میری گل سنو، میں تہاڈا وکیل بھی ہاں تے میں تہاڈا بلا فیس جج بھی ہوں۔ میں کہندا اکی دانے پون ہون لگ پے، سپیکر اچھا ماشاءاللہ بڑی سونی آواز بنی ہے، ذرا دانے نہ پون ہون۔ توجہ ذرا کرو لوگو، توجہ ذرا کرو، ایک وکیل پیدا ہو گیا، شاہدہ شاہدن، 7ویں کمرے تو ہے کوئی نہیں سی بچہ، باہر سی برآمدے دے اندر کافی فاصلہ نٹھ کے طے کیتا، پتہ چل گیا گواہ بندہ ادوں بھی بن سکتا جدوں موقع تے موجود نہ ہوئے۔ بہت تھوڑے بندے نے میری گل سمجھ آئی، پر جنہوں سمجھ آئی ہے قربان ہو گیا ہونے ہیں۔ یہ بھی ہو سکتا کئی جنہوں سمجھ ہی نہ آئی ہو، تو یہ بھی ہو سکتا تسی کہو گے تینوں بھی سمجھ آئی کہ نہیں۔ حضرات گرامی، شاہدہ موقع تے ہونا کوئی ضروری نہیں، گواہ دا موقع تے ہونا کوئی ضروری نہیں، او دا سچا ہونا ضروری ہے، او دی گواہی بڑی ضروری ہے۔ ایک صحابی نے نبی علیہ السلام دے حق دے اندر گواہی دیتی یہودی دے سامنے، اور نبی علیہ السلام نے فرمایا تو تے میرے صحابی اوتھے موجود ہی کوئی نہیں سی جس ویلے ساڈا معاملہ ہویا۔ او صحابی کہنے لگا محبوبہ سی بڑیاں گلاں تہاڈیاں سن کے یقین کیتی بیٹھے ہیں، اسی پولیس رات ویکھی نہیں لیکن تسی کہیا تے اسی منی بیٹھے ہیں، اسی قیامت دا میدان ویکھیا نہیں تسی فرمایا تے اسی منی بیٹھے ہیں، اسی پولیس رات دیکھی کوئی نہیں، جنت ویکھی کوئی نہیں، تسی فرمایا تے منی بیٹھے ہیں، تے جب تسی کہندے ہو میں سچا تے یہودی جھوٹا ہے تے پھر سارا جہان جھوٹا ہے، سونیا تو ہی سچا ہے۔ حسامی جے موجود نہ ہوئے حدیث دے اندر تے میں ذمہ دار ہاں، جے موجود ہوئے پھر من لے اسی تہاڈے کو پیسے نہیں مانگ دے۔ توجہ ذرا کر دے جاؤ لوگو، جناب حضرت یوسف علیہ السلام نے اللہ کے دعا کی تھی، شاہدہ شاہدوں نے گواہ تیار ہو گیا جڑا اس موقع تے موجود نہیں سی، لیکن انہوں نے گواہی دیتی، انکان کہنے لگا او میرے کول عدالت قائم ہو گئی ہے، انکان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین وانکان قمیصہ قد من دبر فکذبت وہو من الصادقین۔ وہ آکھن لگائے دیکھو سرا قمیض دا اگر اگلا حصہ پھٹ گیا ہے تو پھر یہ سمجھا جائے گا کاذبات تو جھوٹی ہے، اللہ دا پیارا پیغمبر سچا ہے، جے اے دے برعکس ہے تو پھر معاملہ برعکس۔ تے جس ویلے انہیں فیصلہ کر دیتا، قرآن پاک آپ رپورٹ پیش کردا، آنکھوں دیکھا حال اللہ میاں بیان کر دینے، فلما رآ قمیصہ قد من دبر قال انہ من کیدکن ان کیدکن عظیم۔ سبحان اللہ، کہنے لگا قمیض دستی پئی ہے تو جھوٹی ہے، اللہ دا پیارا پیغمبر سچا ہے، سونا پیغمبر سچا ہے۔ یوسف عارض عن ہاضا، یوسف تو اراز کر، معافیاں دے، اے بھی تے تو معافی منگو، معافیاں دے معافیاں۔ پتہ چل گیا انہوں لوگوں نے، پتہ لگا عزت یوسف علیہ السلام تے حملہ ہویا ناموس تے، پروردگار عالم نے آپ تعاون کیتا، ہن او کہندا پیا معافی منگ لا، اسی بھی پہلے کہیا سی او ناروے والے معافی منگ لو، او ڈنمارک والے معافی منگ لیو، او کہن لگے ہم معافی نہیں مانگتے، تون اکڑ گئی جویں سریا اڑیا ہوندا 2 سوتر دا۔ حضرات گرامی انہاں دی تون اکڑ
گئی ماہاں دے آٹے وانگوں آکڑے پے نے جد احتجاج ویکھیا جد ویکھیا کہ ساری دنیا کے ناروے ول آ گئی تے کوئی شے باقی نہیں بچنی پھر ہاتھ جوڑ دیتے پتہ چل گیا نبی دے اندر بھی بڑی طاقت اللہ نے پیدا کیتی ہے ذکر مصطفیٰ بھی بڑی طاقت ہے اور ناموس رسالت دے اندر بھی بڑیاں طاقتاں موجود ہیں اینا جناب علی سامین دن نو بھی اللہ نے بڑیاں طاقتاں دیتیاں احتجاج کرنے والے نے بھی بڑیاں طاقتاں عطا فرمائیاں اے دے اندر بڑی طاقت ہے یوسف عارضان یار جان دے ہیں یا جان دے عارضان ہاذا واستغفری لذنبک تو گناہ دی معافی منگلا ایویں الزام لائے جھوٹا پتہ لگ گیا پروردگار عالم نے جدوں ویکھیا ناموس نبوت دا مسئلہ ہے اللہ تبارک و تعالی دیاں رحمتاں او میدان دے اندر آ گئیاں میدان دے اندر آ گئیاں اخیر کار حضرت یوسف علیہ السلام نو آکھن لگا او عزیز مصر کہ میں تے بڑھا ہو گیا ہاں اے جڑی خواب دی تعبیر دسی ہے بڑی پیاری تعبیر دسی ہے کہ اس خواب دے اندر 14 سال دا بجٹ موجود ہے تے کہن لگا اتونی بھی لے کے آؤ میرے کول میں تے ایویں جیلاں دے اندر انہوں پتہ لگ گیا کہ عالم جیلاں دے اندر بیٹھے ہوئے نے تے تھالیاں صاف کرنے والے میرے سامنے بیٹھے او دے دربار انہیں پوچھیا نا پہ دسو ایدی تعبیر کی میں گائیاں موٹیاں دیکھیاں تے میں بلیاں تے چھٹے ویکھے نے تے اے معاملہ پھر کس ویلے تفصیل بیان کیتی جائے گی او کہن قالو ازغاس احلام او بادشاہ وقت روٹی بہت ہی کھادی ہوئی سی اس واسطے کر کے بخارات دماغ کو چڑھے کبھی آپ گائیوں کی طرف چلے گئے کبھی بھینسوں کی طرف چلے گئے اور کبھی آپ کھیتوں کی طرف چلے گئے ہم اس قسم کے خوابوں کی تعبیر کو نہیں جانتے اوتھے بیٹھا سی ساکی آکھن لگا اور مینوں بھیجو انہاں نوں کی پتا مسلیاں دا یہ تے کھان والے بندے نے پین والے بندے نے یہ دیگ مکانا جان دے نے پہلے گھیر دے اندر انہاں دے کول تے علم ہے ہی کوئی نہیں مینوں بھیجو ایک جیل دے اندر علماں والا بیٹھا ہے آئے جیل دے اندر ہن بھی ایک جیل چ علم والا بیٹھا ایک جیل دے اندر علماں والا بیٹھا ہے مینوں کلو تے اج میں جڑا شراب نچوڑدا پیاں خواب دی تعبیر دی برکت تے میں خواب پیش کیتا انہیں تعبیر دیتی بالکل 100% صحیح سی مینوں انہیں کہ جلدی جا کے آکھن لگے یوسف اے خواب آیا ساڈے بادشاہ نو جناب یوسف علیہ السلام نے ادوں نہیں کوئی گل بات کیتی دس دیتا یہ اندر 14 سال دا بجٹ موجود ہے 7 سال خوشحالی ہوئے گی 7 سال پھر اگے بڑا قید پیدا ہو جائے گا پہلی فصل نو سنبھال کے رکھے ہو تے اگلے سالاں چ کام آئے گی اوہ جس ویلے بادشاہ نو آ کے دسیا ان پتہ لگ گیا بھی جننے بھی کھان پین والے اے سارے ترلے والے اے میرے کول بیٹھے نے حرام کیتیاں تنخواہاں انہاں نے تے اونوں سد کے لے کے آؤ اینا قائل ہویا کہندا میں حکومت اے دے حوالے کرداں کسے الیکشن دی لوڑ نہیں میں حکومت ہی اب دیکھو کتنا مجمع ہو گیا نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت شان صحابہ نعرہ تکبیر توجہ ذرا کردہ جا پھر جناب ایتونی بھی استخلصہ لنفسی لے آؤ میرے کول ہو سکتا میں انہوں ناظم بنا دوں سارے مصر دا بغیر الیکشن دے اور ووٹا منگن تو بغیر ہی میں انہوں بادشاہ بنا دوں اپنا نائب بنا دوں میں خزانیاں دا مالک انہوں بنا دوں تاکہ نظام سے ہی چلے اللہ تاکہ نظام سے ہی چلے میں بنا دینا کہ بہت اچھا پھر جناب یوسف علیہ السلام کہنے لگے نہیں میری عزت دا مسئلہ بھی ہے میرے تے الزام بھی لایا سی ایک عورت نے اور بھی بہت ساریاں کٹھیاں ہو گئیاں سی گمراہ کرن دی کوشش کیتی مینوں دعوتاں ہویاں انگلیاں کٹ لیاں تے جا کے پوچھو صدقے انہاں نوں کیوں انگلیاں کٹیاں میں اپنے الزام ہون دے باوجود ایتھے نہیں آ سکدا پہلے عزت دا تحفظ ہوے صد لیاں ساریاں اور بڈنٹ جاری کر دیتے جنیاں بھی حلوہ منڈا کھان والیاں آئیاں سی نا زلیخا دی دعوت ساریاں آ کے بیٹھ گئیاں جنہوں نے کیا سی بھی بندے کوئی نہیں تے نور ہے وہ ساریاں آ گئیاں تے پھر پوچھن لگا بادشاہ ہن دسو ما خطبو کرنا تہاڈا کی ارادہ سی یوسف دے بارے دے اندر قل حاشا للہ ما علمنا علیہ من سوء اور کہن لگی خود زلیخا کہ میں اعلان کر دیاں حاشا للہ رب کعبہ دی قسم اے پاک ہے اے صاف ہے اے دے اندر کوئی عیب نہیں او سچا میں جھوٹی شاہ اللہ آپ تحفظ کردہ عزت دا ہے آپ
ओ सच्चा मैं झूठी शाह, ते उस विच ऐब न काई, ओ खुद पाक फरिश्ता नूरी, ओ खुद पाक फरिश्ता नूरी, ते मेरे विच बुराई। मैं इल्जामात आयद कीते, मैं इनू दूसरे लैन ते लाने की कोशिश की, पर मैनू की पता सी, मैनू की पता सी कि इहदा तहफ़्फ़ुज़ करने वाला बड़ियां ताकतां दा मालिक है, इहदी इज्जत दा तहफ़्फ़ुज़ करने वाला बड़ियां इज्जतां दा मालिक है, बड़ियां कुव्वतां दा मालिक है, सुपर पावर उन्होंने कहते हैं। और मैं अपने बुत नूं चुक के बाहर भी सुट आंदा, मैं उन्होंने हाजत रवा समझदी रही हाँ, मुश्किल कुशा समझदी रही हाँ, ते मैं ਉਹਦੇ ਜੁੱਤੀਆਂ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਬੁੱਤ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਯੂਸਫ ਦਾ ਰੱਬ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ, यूसुफ दा रब हाज़र नाज़र, ते आस पुचावन वाला, तू मेरा रब विच पहाड़ा, ए रल मिल जावन वाला। इस वास्ते करके मालिकुल मुल्क ने खाल के कायनात ने मैनू भी हुण कुछ समझाता कर दित्तियां। ए मिट्टी दे रब कख नहीं कर सकते, पत्थर दे रब कख नहीं कर सकते, जिन्होंने आप जिन्हों की कब्र बनाई जाए वह भी कख नहीं कर सकते। सब कुछ करने वाला कौन है? उच्ची आवाज ना कह दो अल्फ अल्लाह चंबे दी बूटी, अल्फ अल्लाह चंबे दी बूटी, मुर्शद मन मेरे विच लाई हू, नफी इस बात दा पानी मिले हर रगे हर जाई हू, अंदर बूटी शोर मचाया ते जान फुलन ते आई हो, जुग जुग जीवे सोना मुर्शद जिस ए बूटी लाई हू। वलियां ने रब तो गल शुरू की, वलियां ने गल शुरू की ते रब कोलों, गौसा ते कुतबा ते अब्दाला ने अल्लाह कोलों गल शुरू की। हज़रात गिरामी रब दा नाम सब तो पहले हमदे इलाही सब तो पहले बयान की जाती है, बाद दे अंदर किताब लिखी जाती है। अल्लाह दे प्यारे पैगंबर नूं कहण लगा लै फिर हुण संभाल सारी हुकूमत। जनाब यूसुफ अलैहिस्सलाम ने पहले वजाहत कर दी, मैं क्लर्क नहीं बनना चाहता, छोटा मोटा मैं मुलाजम नहीं बनना चाहता, ACDC मैनू बना देवें, इदां दी मैं हुकूमत लेना नहीं चाहता। अला खज़ाइनिल अर्ज़, जे तू मैनू ओहदा देना चाहना है ते सारे मिस्र दे खजानियां दी कुंजियां मेरे हवाले कर दे। हुण कोई कुंजियां दिंदा? हुण ते मौलवी ओ कुंजी नहीं दिंदा, उन्हें पता होए भी जे कुंजी लाई ते अंदर हलवे दी प्लेट पई होनी, इन्हें खा जानी चुक के। हज़रात गिरामी जालनी अला खज़ाइनिल अर्ज़, मैनू मिस्र दे खजाने दे दे, बादशाह दे दे, मैं इंसाफ भी करने वाला ताकि गरीबां नू हर शय पहुंचाई जाए। गरीबां नू ते हुण भी बड़ा फायदा हो रहा जनाब अली। पहले दिन ऐलान हुंदा चीनी 30 रुपए किलो, ते फिर ऐलान हुंदा कि हमने महंगाई सारी दूर कर दी, फिर पता लगता 40 रुपए किलो हो गई है। जो महंगाई दूर हो गई, जो महंगाई दूर होगी 40 रुपए किलो, जो महंगाई है सी 30 रुपए किलो, पेट्रोल बढ़ता जा रहा, टिकट कट्टन वाले AC दे 10-10 रुपए वध ला रहे हैं। अल्लाह मियां इन्हां दी भी लतरेशन करन दी तौफीक अता फरमावे, किते तो तालिब इल्म करनगे। तवज्जो जरा करो लोगो, मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इज्जत दा तहफ्फुज़ भी कीता, जिन्हां बेइज्जती कीती जनाब यूसुफ अलैहिस्सलाम दी सके मतेर भरावां ने खूह दे अंदर धक्का दे दिता। उदों भी अल्लाह मियां ने फरमाया तुनब्बी अन्नाहुम बि अमरिहिम हाज़ा व हुम ला यशउरून। यूसुफ खूह दे अंदर सब्र करके बहना तेरा काम है। अज तू थल्ले नूं जा रहे हैं, खूह दे फर्श वाल जा रहे हैं, एक वेला ऐसा आएगा मैं तेनू मिस्र दे तख्त दे उत्ते बिठा दियांगा, मैं तेनू मिस्र दे तख्त दे उत्ते बिठा दियांगा। वेले आने वाले ने, बड़े इम्तिहानात हो गए, बड़े इम्तिहानात हो गए। उस वेले पता लगेगा जिस वेले आवाज आएगी कि आ जाएंगे आलेमान, तालिबान नहीं ना लेंदे, आ जाएंगे आलेमान, छा जाएंगे आलेमान। गंदम चीनी सस्ती होगी मिलकर पढ़ेंगे जब कुरान, गंदम चीनी सस्ती होगी मिलकर पढ़ेंगे जब कुरान। ऊंची कह दो आ जाएंगे
آ جائیں گے چھا جائیں گے. ملا عمر جب آ جائے گا زلزلہ پھر نہ کبھی آئے گا. پہاڑ بھی چاہتے ہیں اسلام جیلم نیلم بٹ گرام. سبحان اللہ. جیلم نیلم بٹ گرام. فتح ہو جائے گی مان سرا کو خوش ہوگا پھر بلتستان. آ جائیں گے عالمان چھا جائیں گے. عالمانہ جھگڑا ہی کوئی نہیں. عالمان اتنے بھی بیٹھے اسی بیٹھے. عالمانہ جھگڑا کوئی نہیں. جنہیں جھگڑا وہ نام لیندے. آ جائیں گے عالمان چھا جائیں گے. اچھی کہو انشاءاللہ. مولوی صاحب دینی ادارے دا جلسہ ہے ایتھے عالمان طالبان تے ہور سیاسی گفتگو نہ کر اللہ دے قرآن دی شان بیان کر. میں کہ بالکل ٹھیک ہے. ہن میں سیدھا سیدھا چلدا. توجہ ذرا کرو جناب یوسف علیہ السلام دیاں عزتاں دا تحفظ پروردگار عالم نے آپ کیتا. مولوی جی پھر کی ہویا؟ میں کہ میں قرآن پاک دا پھر مطالعہ کیتا. قرآن نے مینوں دسیا جتھے بھی ایسا موقع پیش آ گیا پروردگار عالم آپ میدان دے اندر آ گیا. عزتاں بحال کرنے واسطے پتہ چل گیا ناموسے رسالت دے جلسے کر کے اونا دی عزت دا تذکرہ کرنا اے میرے اللہ میاں دی سنت ہے. اللہ تبارک و تعالی دی عادت ہے تحفظ واسطے اپنی جان قربان کرنا. اے پروردگار عالم دی عادت ہے لیکن جان قربان کرنے والیاں تے اللہ جنت قربان کر دے. اے کونا دی پئی ہے بی بی تریاں دی پئی ہے کون؟ بچہ چکیا ہویا ہے بچہ اور لے کے آندی پہ یہ بچہ. اللہ میاں دا قرآن کہندا تینوں میں 16ویں سپارے دی سیر کرا دواں. کہو سبحان اللہ. قرآن دی سیراں کریا کر. اللہ دا قرآن شوق و ذوق دے نال سنیا کر. اے قرآن قبر دے اندر بھی نال جائے گا. ہے قرآن نورانی شیشہ رب دی راہ دکھلاوے جیڑا اس تے عمل کماوے او کدے نہ دوزخ جاوے. بی بی ٹوری بھی آندی پئیے اکھاں دے اندر تھوڑے تھوڑے نمے نمے آنسو بھی ہیں موجود. سونے جے پتر نو لے کے آندی پئیے او دی پیشانی دیاں کرناں دا مقابلہ آفتاب تاباں بھی نہیں کر سکدا. اونوں لے کے آندی پئیے قالو یا مریم لقد جئت شیئا فریا. سارے نے رولا پا دیتا بے عزتی واسطے تیار ہو گئے. حضرت بی بی مریم دے خلاف گفتگو دا انداز جڑا اختیار کیتا اور رب نو بھی پسند نہ آیا. اللہ دے قرآن دا لہجہ دسدا ہے کہ وہ کہن لگے قالو یا مریم لقد جئت شیئا فریا. اے کیڑی شے چکیاں دی پئیاں؟ شادی تیری ہوئی کوئی نہیں, بیاہ تیرا سی کیتا کوئی نہیں, اے بچہ پھر کتھوں آ گیا؟ مالک الملک نے کہہ دیتا سی تو رولا نہیں پانا, تو دفاع نہیں کرنا, تو شور نہیں بچانا, تو مقابلہ نہیں ہونا دے نال کرنا. ہاں میں دفاع دا انتظام کیتا ہویا ہے, تیری عزت دا دفاع دا بھی انتظام کیتا ہے. بچے نو اشارہ کر دیں فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا. انہاں پھر رولا پا دیتا, الزام لانے والیاں نے تہمت لان والیاں نے پھر رولا پا دیتا, شور مچا دیتا. لو جی اتوں تے قصور کر کے آئیے استغفر اللہ ایویں الزام اور نال سانو کہندی پئی اشارہ تے لے بچے والی اشارہ کر دی پئیے. بھلا دسو نا پنگوڑے دے اندر بہن والا بچہ کداں بول سکدا؟ اے دودھ پین والا بچہ کداں گفتگو کر سکدا ہے؟ اس واسطے کر کے اے مریم ہن ایداں دی گل نہ کر, تو ہور سانو خزبناک کر دی پئیاں, ہور سانو غصے دے اندر لیاندی پئیاں. تے جس ویلے اشارہ کیتا او کہن لگے قالو کیف نکلم. مینوں اے تے دسنا مریم تو بڑیاں عقلاں والی ہیں, تو تینوں اللہ نے شعور بڑا عطا فرمایا, تیرا خاندان بھی بڑا اونچا. ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا. اے پاکیزہ خاندان دے نال تعلق رکھنے والی ہے. تیرے چاچے بھی بڑے پاک صاف, تیرا باپ بھی بڑا پاک صاف, امام مسجد سی مسجد اقصی دا حضرت عمران, اے سارے پاک صاف. لیکن سانو یہ سمجھ نہیں آئی تو اے کی کر بیٹھی ہیں. فاشارت الی اشارہ کیتا جناب حضرت عیسیٰ علیہ السلام وال. آخر کداں بولے گا؟ آہا گل غور نہ سنیو, کنا دیاں کھڑکیاں کھول کے سنیو, میری گفتگو نو اپنے دل دے اندر اتار لے ہو. انشاءاللہ اے محفل بڑی قبولیت دی محفل ہے. حضرات گرامی بی بی آکھن لگی ٹھیک ہے دودھ پیندا بچہ بولدا تے نہیں, پر جو بلان تے آ جاوے تے چپ بھی نہیں رہ سکدا.
دودھ پین والا بچہ بولدا تے نہیں تے پر جے بولن تے آ جاوے تے پھر چپ بھی نہیں رہ سکدا فاشارتی لئی جناب حضرت عیسیٰ علیہ السلام بچپن دے اندر اللہ توفیقاں عطا فرماندا ہے معجزات بچپن دے اندر ہی اللہ میاں بچپن چ بھی عطا کر دیندا جوانی دے موقع تے بھی عطا کر دیندا بڑھاپے دے موقع تے بھی عطا کر دیندا ہے حضرات گرامی تے پھر عیسیٰ علیہ السلام خود بول پے اے جلسہ پنگوڑے جی ہو گیا کیڑا جلسہ ہو گیا تحفظ ناموس بی بی مریم تحفظ ناموس بی بی مریم بھی کہہ لو تحفظ ناموس جناب عیسیٰ علیہ السلام قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا اچھی کہہ دیو سبحان اللہ میں اللہ دا قرآن پڑھدا پیاں حضرات گرامی جنہاں لوگوں نے قرآن سنیا مالک الملک دے فرشتیاں کندے کول ایک مقدس جیا کمپیوٹر ہے او دے اندر تیریاں نیکیاں جمع ہوندیاں جاندیاں نے رب کہندا مولوی صاحب تو قرآن پڑھیں گا تے میں تینوں ایک ایک لفظ دیاں 30 نیکیاں عطا کراں گا تے جننے سننے والے آئے بیٹھے نے میں ایک ایک لفظ دیاں 60 نیکیاں عطا کراں گا قرآن دی دیکھو شان ربا انہاں نوں 60 نیکیاں کیوں مولوی تقریر کردا ہے عالم تقریر کردا پیا ہے اور نیکیاں زیادہ سامعین نوں کیوں دیندا رب کہندا اس واسطے کہ انہاں دی محنت زیادہ ہے انہاں دی محنت زیادہ ہے تیرا تے کام بھی یہی ہے میں تینوں روزی بھی دینا تے اے میں بنایا وسیلہ بھی تیرا بنایا مولویاں دا تے کام میں تقریر کرنا لیکن اے بندے گھر بار چھڈ کے آئے بیٹھے نے تے بیٹھ کے سننا اوکھا ہے واز کرنی سوکھی ہے تے کام جننا اوکھا ہوے رب کہندا نیکیاں میں انیاں زیادہ عطا اس واسطے کہ میں قرآن پڑھی جانا میرے کھولتے شیطان نیڑے آندا کوئی نہیں جڑے بندے بیٹھے ہوندے نے اے دوروں ہی پھر وائرلیس سیٹ فٹ کر کے جناب میری وسوسے پانے شروع کر دیندا شیطان یوسوس فی صدور الناس من الجنۃ والناس او کہندا یارا چل گھر پیچھے چوراں دا بھی بڑا خطرہ ہے تو ایتھے کیوں بیٹھا اٹھان دی کوشش کردا او دوروں اٹھان دی کوشش کردا اینی تقریر بھی نہیں سننی چاہیے دی اٹھ کے جا یا کم از کم ایک سگرٹ ہی لا کے پی کے پھر آ کے بیٹھ جائیں یو وسوسو وسوسہ پان دی کوشش کردا ہے یا شیطان کہندا ہے نہ سن عبید الرحمان دی زیاد دی تقریر ان جنہ بھی روکیا جاوے عقیدے دی گل کر بیندا ہے تے جے تو عقیدہ ٹھیک کر لیا خام خواہ ایویں جنت دے اندر چلے جائیں شیطان بڑا غصہ پھر جے عقیدہ ٹھیک ہو گیا پھر اللہ تو سوا حاجت روا کوئی نہیں تو رب تو سوا مشکل کشا کوئی نہیں جے آہی عقیدہ چلو ٹھیک ہو گیا تو پھر ایمی خام خواہ جنت دے اندر چلے جائیں گا اوتھے ہے کی جنت دے اندر تبلیغی جماعت صوفی ترے پھردے ہون گے اوتھے ہے کی ربانی طالب علم ہون گے تے استاد ہون گے قاری شاب الحق دے شاگرد ہون گے خود اے ہون گے اوتھے تے صوفی ہے بستری والے اے ترے پھردے ہون گے ہاں تینوں میں جہنم چ لے کے جاواں جتھے بلکہ ترنم رولا پاندی ہوئے گی اے دوروں یوسوس فی صدور الناس من الجنۃ والناس جا تیرے کر کیبل لگی ہوئی ہے نویں فوٹو ویکھی بہت ساریاں لانتاں عام ٹی وی تے نہیں آندیاں جڑیاں کیبل تے اندر آ جانیاں تو ایویں ایتھے بیٹھا ہو کیوں نہیں کھٹدا اس واسطے کر کے تو رحمتاں کی کرنی ہیں تینوں ہضمی نہیں ہونی ہے شیطان دوروں رولا پاندا لیکن تو مقابلہ کر کے لا حول ولا قوت الا باللہ کہہ کے پھر بھی بیٹھ کے تقریر سندا رہنا اللہ تبارک و تعالی فرما دے نے شیطان تو ہار گیا میرے مدنی دے مرید جت گئے جہاں میں انہاں دا کوٹا ڈبل کر دیتا ٹوپی والے کاری نوں پتہ نہیں کی ہو گیا جا میں جناب علی اے او لوگ نوری قسم دے لوگ نے بچے جنہاں دے سینے دے اندر نبی دا قرآن موجود ہے جڑا قرآن قبر دے اندر بھی کام آنا جیم جیوندے کی جانن سار مویاں دی او جانے جو مردہ ہو قبران دے وچ آننا پانی اوتھے خرچ لڑیندا گھردا ہو ایک بچھوڑا ماں پیو والا تے دوجا عذاب قبر دا ہو دو میں جہانی خوش او با ہو جڑا سر اللہ اگے تردا ہو
سبحان اللہ ٹلا اچھی ذرا کہہ دیو سبحان اللہ جی اچھی کہہ دیتا تے وٹو صاحب دی کار ہور تیز ہو جائے گی اچھی کہہ دیو سبحان اللہ آئے سمجھو انشاءاللہ شاید آئی گئے ہون توجہ ذرا کرو لوگو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قربان جائیے میں جڑا موضوع پہ بیان کردہ قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت وعوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا اچھی ذرا کہہ دے سبحان اللہ کنیاں قرآن دی آیتاں سنی بیٹھا قیامت آل دن جدو رب تینوں بخش دے گا ادو تو کاری احتشام لبنا پی چلو جفی پا کے ویکھ لئیے ادو مولوی عبید الرحمان زیاد نال مصافحہ کرن واسطے بھجن گے تسی پی اسی